بیلیو، ہک تہاڈے نال نکی جہی گل کرنی آہی۔ ہک گون ہے جیہڑا ہے کہ جہان خان ہک گلوکار ہے، اس گایا ہے، میں کیڈا مجبور ہاں ڈھولیا، جیہڑا تیرے کولوں دور ہاں ڈھولیا۔ تے او گلوکار جیہڑا اس جیسے یوٹیوب دے اتے گانا اپلوڈ کیتا یا جیسے ویڈیو بنائی تے اوہدے اتے لکھیا سرائیکی سنگر یا سرائیکی گون۔ تے سرائیکی دے حوالے نال ایہہ کجھ ساڈے بھرا ایہہ آہندے نیں کہ ایہہ ہک وکھری بولی ہے، ایہہ پنجابی بولی نہیں۔ تے انج ہی جناب میرا ہک سرگودھے دا بیلی ہے، ثقلین عباس، میرے بچپن دا بیلی ہے۔ تے اس ہک گون بنایا ہویا کہ کیڈا سوہنا لگدا ہے میرے جھنگ دا ڈھولا۔ حیرانی آلی گل اے، ایہہ جھنگ اے تے ایہہ جھنگ توں تھوڑا جیہا اگاں جاؤ تے پنجاب دا او علاقہ شروع ہو جاندا ہے جتھے جناب او آہندے نیں کہ ہن پنجابی بولی نہیں، بولی کوئی وکھری ہے۔ ہن گزارش ایہہ ہے کہ ایہہ مینوں کوئی بیلی دس چھڑے کہ کیڈا مجبور ہاں، ایہہ جھنگ دے پرلے پاسے اگر بولیا جاندا ہے تے ایہدا مطلب کجھ ہور بن جاندا ہے۔ ایہدے واسطے سانوں کوئی ٹرانسلیٹر دی لوڑ پے جاندی ہے۔ اور اوہی کیڈا سوہنا لگدا میرا جھنگ دا ڈھولا اگر سرگودھے چ اگر اسی بولدے ہاں تے ایہہ ہک وکھری بولی بن جاندی ہے۔ ایہہ سوچن آلی گل ہے کہ سرگودھے دے وچ اگر ویکھیا جاوے یا جیہڑا جھنگ دے وچ جیہڑی پنجابی بولی دا لہجہ بولیا جاندا ہے، ایہہ پنجابی زبان دا بنیادی ڈائلیکٹ، بنیادی لہجہ ہے۔ تے ایہہ ہک ہی بولی ہے۔ ایہنوں ایویں ہی کجھ لوکاں جیہڑا کنفیوز کیتا ہویا دوجیاں نوں، آکھدے نیں کہ ہک وکھری بولی ہے جیہڑی جھنگ توں پرلے پاسے اگر بولی جاندی ہے۔ تے اگر تہاڈے کول ایہدے واسطے کوئی وکھری، کوئی نویں جانکاری ہووے تے او کمنٹ دے وچ میرے نال شیئر کرو۔